اک پاسے پاکستان واسطے سفارتی محاذ دے اتے کامیابیاں دیاں خبراں آندیاں پئیاں نیں اور دوجے پاسے بھارت، اوہنوں ایسیاں ایسیاں چیزاں دا سامنا کرنا پے رہیا ہے نا کہ وچارا آپدے کولوں ہی آپدا منہ لکوئی جاندا ہے۔ جتھے امریکہ اور ایران دے درمیان کشیدگی گھٹ کرن اور امن دیاں کوششاں دے تناظر دے وچ پاکستان دی سفارتی جیہڑی سرگرمی ہیگی ہے، اوہدی کھل کے گج وج کے تعریف کیتی گئی۔ دنیا مندی پئی ہے کہ خطے دے وچ امن اور نالوں نال استحکام، ایہہ پاکستان توں بغیر ممکن ہی نہیں سی۔ فرانس دے وچ ہون والے اجلاس دی اک ویڈیو سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کردی پئی ہے، جیویں جنگل چ اگ پھیل جاندی ہے نا، اوداں، جیہدے وچ بھارتی وزیر اعظم نریندر مودی جیہڑا ہیگا ہے، ایہہ ڈونلڈ ٹرمپ واسطے ٹشو ہے۔ نال نال کھڑون دی ایہنے ڈونلڈ ٹرمپ تے بڑی کوشش کیتی۔ ڈونلڈ ٹرمپ نے کہیا، "پراں ہو سائیڈ توں میرے کولوں۔" فیر بار بار پچھاں مڑ کے دیکھی جاوے کہ شاید ڈونلڈ ٹرمپ ایہنوں دیکھ لوے۔ کنکھیاں نال ڈونلڈ ٹرمپ نوں دیکھدا ایہہ مودی۔ اگوں ڈونلڈ ٹرمپ نے ہتھ جوڑے کہ آہ ویکھ، جان چھڈ میری۔